فجر دی اذان تو لگ کے زور دی اذان دا درمیانیاں حصہ 8 گھنٹے 9 گھنٹیاں دا حصہ ہے اور کائنات دے لوگوں سب تو پہلا فجر دی اذان ہے انڈونیشیا دے اندر ہوندی ہے انڈونیشیا دے جزیریاں دے اندر سب تو پہلا اذان فجر گونجدی ہے اللہ اکبر اللہ سارے جناب ملک انڈونیشیا دے وچ اذان چلدیاں چلدا ایک گھنٹے دی مفاصت ہے انڈونیشیا کراس کر جاندی ہے کراس کر کے جگارتا دے اندر آ جاندی ہے اللہ اکبر اللہ پھر جگارتا تو نکل کر کے انڈونیشیا دے وچوں نکل کر کے اذان ملیشیا دے اندر آ جاندی ہے اذان فجر ملیشیا تو چل کے پھر برما دے اندر آ جاندی ہے برما دے وچوں پھر اذان دا وقت چلدا چلدا کائنات دے لوگ بنگلہ دیش تے ڈھاکا دے اندر پہنچ جاندا ہے 1.5 گھنٹے بعد ملائیشیا تو جناب ڈھاکا جناب بنگلہ دیش تک 1.5 گھنٹے دی مسافت ہے اذان سری نگر پہنچ جاندی ہے اذان فجر دا وقت سری نگر ہوندا ہے پھر کلکتہ دے اندر بھی اذان دا وقت ہو جاندا ہے ناڑی سیال کوٹ دے اندر فجر دی اذان دا وقت ہوندا ہے سیال کوٹ دے قریب ایک بڑا بڑا پنڈ ہے وہ دا نام بڑا بھائی ہے بڑا بھائی اس پنڈ دا نام ہے انڈیا تو بعد سب تو پہلا سورج دیاں کرنا پاکستان دے اندر اس شہر وچ پیندیاں نے اس پنڈ وچ پیندیاں نے پاکستان دا سٹینڈرڈ ٹائم جڑا ہے وہ جناب شروع ہوندا ہے بڑے بھائی پنڈ دے وچوں حضرات تیزی بکار پھر پاکستان تے سیال کوٹ اندر اذان فجر دا وقت ہو جاندا ہے سیال کوٹ تو نکل دی آؤ ناؤ کائنات دے لوگوں لاہور اندر لاہور تو بعد ملتان اندر ملتان تو بعد جناب پھر سندھ والے پاسے کائنات دے لوگوں حتیٰ کہ کراچی دے اندر سری نگر تو لگ کے تے کلکتہ تو لگ کے سیال کوٹ تو لگ کے کراچی تک درمیانی اذان دا وقت ہے 40 منٹاں دا فرق ہے یہ 40 منٹاں دے اندر پنجاب دے 4 صوبیاں دے اندر اذان گونجدی کراچی دے ساحل تے پہنچ دی گئے کراچی دے ساحل تے جا کے اتھوں اذان کراس کر کے افغانستان دا رخ کر دی گئے اذان فجر تے افغانستان وچ گونجدی پئی ہوندی ہے اذان فجر پھر افغانستان دے وچوں نکل کر کے مسقط اندر چلی جاندی ہے مسقط دے وچوں اذان گونجدیاں کائنات دے لوگوں پھر عرب کنٹری دے اندر داخل ہو جاندی ہے کویت دے اندر اذان دا وقت ہو جاندا ہے فجر دا 1 گھنٹے دی مسافت تے عرب جناب جن عرب دے ممالک نے انہاں دے اندر اذان گونجدی پھر سعودی عربیہ پہنچ دی گئے سعودی عربیہ فجر دی اذان دا وقت ہو جاندا ہے اذان فجر جناب سعودی عربیہ تو کراس کر دیاں لبنان اندر شام اندر ایران اندر اور دوسرے بغداد دے علاقے دے اندر اذان فجر گونجدیاں چلدیاں پھر 1 گھنٹے دا فاصلہ ہے 1 گھنٹے دا فاصلہ طے کر دیاں پھر اذان فجر ترکی دے اندر چلی جاندی ہے استنبول دے اندر چلی جاندی ہے اور پھر جناب ترکی دے تمام تر علاقیاں چ خندیاں اذان 1.5 گھنٹے دی مسافت طے کر کے پھر جناب امریکہ دے اندر یورپ کنٹری دے اندر داخل ہو جاندی ہے اور جدوں امریکہ دے اندر اذان فجر ہجے ہندی پئی گندی ہے تے واپس انڈونیشیا دے اندر دوبارہ پھر اذان ظہر دا وقت ہو جاندا ہے مینوں کہہ لین دے رب دی زمین تے 1 منٹ بھی ایسا نہیں جس منٹ اندر میرے پیغمبر دا تذکرہ نہ ہوندا پیا ہووے ہائے ورفعنا لک ذکرک سونیا تو ساڈا چرچا کیتا ہے اسی تیرا چرچا کرا اللہ اکبر اللہ میں قربان جاواں سانو دسیا زمین آسمانا نے ساڈے نبی دیاں اچیاں شاناں نے اللہ ایہو دس دیاں 5 اذاناں نے ایہو دس دیاں 5 اذاناں نے ساڈے نبی دیاں اچیاں شاناں نے گواہی پیاں دیندیاں زباناں نے
گواہی پیاں دیندیاں زباناں نے ساڈے نبی دیاں اچیاں شاناں نے اللہ اللہ فرمایا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک اور کتھوں تک جاؤ گے یہودیوں، کہاں تک پہنچو گے عیسائیوں، اور تم توہین کے کس کس حصے پر جاؤ گے، اور کون کون سا طریقہ میرے پیغمبر کی توہین کے لیے استعمال کرو گے، تم مر جاؤ گے، تم دیکھتے رہنا تم جل جاؤ گے، تم دیکھتے رہنا تم سڑ جاؤ گے، تمہارا نام و نشان بھی دنیا میں نہیں رہے گا، اور اللہ کے فضل و کرم سے اس دنیا کائنات میں یا رب کا نام زندہ رہے گا یا کالی کملی والے کا نام زندہ رہے گا انشاءاللہ۔ اللہ اکبر اللہ فرمایا کائنا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ اللہ اللہ عزت بچا سونیا شہرت میں دے چھڑاں گا، عزت بچا سونیا دولت میں دے چھڑاں گا۔ اللہ اکبر اللہ میں قربان جاواں کائنات دے لوگوں، صرف اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو اینا مقام دیتا، دنیا دیاں ساریاں عزتاں اللہ نے میرے نبی دی عزت نال جوڑ دیتیاں، دنیا دیاں ساریاں دولتاں اللہ نے میرے نبی دی دولت نال جوڑ دیتیاں، دنیا دیاں ساریاں شہرتاں اللہ نے میرے نبی دی شہرت نال جوڑ دیتیاں۔ کی مانا فرمایا سونیا تینوں تے اچھا کیتا ہے، جڑا تیرے نال لگ جائے گا وہ بھی اچھا ہو جائے گا، انہوں بھی عزتاں دے دیواں گا۔ اللہ میرے نبی دی جڑا عزت کرے گا وہ دی عزت بنے گی، میرے نبی دی جڑا عزت کرے گا وہ دی دولت بنے گی، میرے نبی دی جڑا عزت کرے گا وہ دی شہرت بنے گی۔ اللہ حکم فرما رہے نے فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ تین جملے ذرا ذوق دینے، وَتُوَزِّرُوهُ ایک جملہ، وَتُوَقِّرُوهُ دو جملے، وَتُسَبِّحُوهُ تین جملے، وَتُوَزِّرُوهُ دی ضمیر میرے پیغمبر بل گئی، وَتُوَقِّرُوهُ دی ضمیر میرے پیغمبر بل گئی، وَتُسَبِّحُوهُ دی ضمیر اللہ بل گئی، یعنی پہلے تو جملے دا تعلق میرے پیغمبر دے نال، اگلے کو جملے دا تعلق اللہ تعالیٰ دے نال۔ ہن مانا سن لو، وَتُوَزِّرُوهُ میرے نبی دی عزت کرو، وَتُوَقِّرُوهُ میرے نبی دا ادب کرو، وَتُسَبِّحُوهُ اللہ فرماتے نے میری تسبیح کرو۔ کتنی سونی گل ہے، کتنی پیاری گل ہے، اپنی تسبیح دا حکم بعد وچ دیتا ہے، میرے نبی دی عزت دا حکم پہلے دے چھڑیا ہے۔ عزت جڑا کرے گا تسبیح دی قبول کراں گا، جڑا میرے نبی دی عزت کرے گا نماز دی قبول کراں گا، جڑا میرے نبی دی عزت کرے گا حج دا قبول کراں گا۔ اللہ اکبر اللہ میں قربان جاواں، پھر عزت میرے پیغمبر دی جڑا کردا جائے گا شان پاندا جائے گا۔ ذرا تاریخ تے کھولو، ذرا مطالعہ تے کرو، جنہ میرے نبی دی عزت کیتی ہے اللہ نے انہوں کڈا اونچا رتبہ عطا فرمایا ہے۔ نبی پاک دے صحابہ کنی عزت کریا کر دے سن۔ حضرت عمران بن حسین رضی اللہ تعالیٰ فرماتے نے میں جدو کلمہ پڑھنا آیا تے میں نبی پاک علیہ السلام کو بیعت لئی، اللہ دے پیغمبر نے جو میرے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت لے لئی، فرماتے نے مینوں اللہ دی قسم ہے جس دن تو میرا ہاتھ نبی پاک دے ہاتھ نہ لگیا ہے اس دن تو بعد کدی میں اپنا ہاتھ شرمگاہ نہیں لگایا، صرف اس واسطے کہ ہاتھ کملی والے دے ہاتھ نہ لگ گیا ہے۔ سبحان اللہ۔ نبی پاک دے صحابی نے، عمر انہاں دی زیادہ ہے، عمر زیادہ ہے، انہوں نے کسی نے پوچھا اور تم وڈا ہے کہ نبی پاک وڈے نے؟ ہن ظاہر ہے عمر تھا انہاں دی زیادہ،
پوچھن والے دا بھی ذہن نہیں سی کہ میں پوچھاں گا تے اے اگوں عجیب کر خرے کی کہے گا کیویں دا جواب دے گا. انہیں پوچھیا او دس بھئی تو وڈا ہے کہ نبی پاک وڈے نے؟ اللہ کو اکبر انہاں جواب اندر کیا کھیا فرما دے نے اور میرے کڑ پوچھن والے آؤ پیدا پہلے میں ہویا ماں پر بڑے پھر بھی نبی پاک نے وڈے پھر بھی نبی پاک عزت میرے پیغمبر دی. ہجرت دا موقع مکے تو مدینے دا سفر ہجرت دا ہوندا پیا جناب ابو بکر میرے پیغمبر دے نال نے. حضرت ابو بکر صدیق دی داڑھی دے وچ ذرا سفید بال زیادہ نے تے تردیاں چلدیاں مدینے دے لوگ استقبال بات تے کھڑے ہوئے نے نا کہ لوکاں ابو بکر نو محمد رسول اللہ سمجھ لیا. لوکاں ابو بکر نو محمد رسول اللہ سمجھ لیا. فرماتے نے لوگ آن پہلے میرے بعد آن پھر نبی پاک وال جان تے مینو چنگا نہ لگیا مینو چنگا نہ لگیا. فرماتے نے میرا دل کیتا کہ میں انج دا کام کراؤ اس کام دی وجہ تو پتہ لگ جائے نوکر کون ہے تے آقا کون ہے. فرماتے نے میں ویکھیا نبی پاک دے چہرے انور تے دھوپ پیندی پئی ہے سورج پیندا پیا ہے. فرمایا میں اپنی چادر لا کے انج نبی پاک تے سایہ کر دیتا ہے نالے سایہ ہو گیا ہے نالے پتہ لگ گیا ہے مرید کون ہے تے پیر کون